دی گل سن جے سیداں دے والد ماجد نے، اولیاء دے بھی سردار نے، سادات دے بھی سردار نے۔ ایک آدمی کہندا میں حضرت علی کول رات گزاری، میں سہ گیا، مولا علی جاگ دے سن لیکن لوگوں میں پچھلی رات جاگ آ گئی اور میں کسے شے نے جگایا، آواز نے جگایا، جدو میں توجہ کیتی میں کیوں جاگیا کہ حضرت علی دیاں سسکیاں نے میں جگا دیتا۔ مولا علی تہجد تو بعد اللہ دی بارگاہ زاریاں کر رہے نے، رو رو کے سونے رب نو منا رہے نے اور کہہ رہے نے، السفر طویل وزاد قلیل والعبد ضعیف وانت یا رب کریم۔ کہندا ہے مولا علی نے اپنی داڑھی نپی ہوئی ہے، اج جتنا علی دا وڈا ملنگ محب اتنا داڑھی دا دشمن ہے۔ مولا علی دی داڑھی آندی ہے کان تملا او صدرا، مولا علی دی داڑھی انہاں دے سینے نو بھر لیندی سی، اتنی بڑی داڑھی سی مولا علی۔ یہ گل کوئی نہیں دسی، اج 40-40 شیر مولا علی دے پڑھن والے داڑھی مول سجی من کے آدھے، اور اج دن اسی علی نو منایا، اسی علی نو منن والے ہاں۔ میں کہ چہرہ تے مولا علی نال ملا پیا، اور مولا علی اپنی داڑھی پکڑ کے کی کہہ رہے نے، السفر طویل سفر بڑا طویل وزاد قلیل زاد راہ خرچہ بڑا تھوڑا ہے، والا عبد ضعیف بندہ بڑا کمزور ہے، وانت یا رب کریم۔ اور سیدہ دے پلیاں دا سرتاج رو رو کے کہہ رہے، مولا تو ہی کریم علی دے کرم فرما دے۔ اے ہے انداز آخرت کی تیاری کا، اج تو تے میں اج دا دن گزاریا، سوچ اج دا دن میرا گزریا، میرا دنیا دا پرلا بھارا یا آخرت دا بھارا؟ پنج نمازاں نہیں پڑھیاں، ماں باپ نال محبت نال نہیں بولیا، کسے اللہ دے بندے دی ولی دی عالم ربانی دی صحبت نہیں کیتی، خیر دا کام نہیں کیتا، دل کیسے